اللہ دا نام لئیے، کیونکہ اللہ دی ذات برکت والی ہے نا، تے رب دا قرآن سارا ہی اللہ دا تعارف کروا رہا ہے، اللہ دی ذات دا تعارف۔ اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، ایک پل نہ غافل ہوئے، صبح تے شام لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، ہر شے دا خالق اللہ، مالک تے رازق اللہ، ہر شے دا خالق اللہ، مالک تے رازق اللہ، ان دی عبادت کریے، ان دی عبادت کریے، ان دی عبادت کریے، اس تو انعام لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، ایک پل نہ غافل ہوئے، صبح تے شام لئیے۔ کیوں گل کیے؟ مشکل نو ٹالن والا، ہر ایک نو پالن والا۔ مشکل کون دور کردا ہے؟ اللہ۔ پالدا کون ہے؟ اللہ۔ کوئی کسی نو پال سکدا؟ کوئی کسی دی مشکل دور کر سکدا؟ اے ہو ہی نہیں سکدا۔ سارے اسباب پیدا کون کردا ہے؟ اللہ۔ سبب الاسباب کون ہے؟ اللہ۔ اللہ ہی پالن والا، مشکل نو ٹالن والا، ہر ایک نو پالن والا، بن کے ہمیشہ اس دے، بن کے ہمیشہ اس دے، بن کے ہمیشہ اس دے، سچے غلام رہیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، ایک پل نہ غافل ہوئے، صبح تے شام لئیے، رب دے پیارے اُتے، ہاں عربی نیارے اُتے، رب دے پیارے اُتے، عربی نیارے اُتے، رب دے پیارے اُتے، عربی نیارے اُتے، رج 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 درود پڑھیے، رج رج درود پڑھیے، برکتاں تھام لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، ایک پل نہ غافل ہوئے، صبح تے شام لئیے، پتہ